پھر اپنے نانے دی تربت دے سامنے کھڑے ہو گئے، اپنے نانے دے سامنے کھڑے ہو کے عرض کر دینے سلام اے جد امجد، اے میرا منہ چومنے والے، مجھے دوشے نبوت پر بٹھا کر گھومنے والے، ذرا نظریں اٹھا کر دیکھ یہ کس کا نور عین آیا، میرے نانا تیرے در پہ تیرا پیارا حسین آیا۔ تے ہاتھ جوڑ امام نے عرض کی تھی تیرا پیارا حسین ذیشان چلیا، تیری مہرے نبوت تے بین والا، چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلیا۔ ویکھ زینبی سکینہ تے شار بانو، اتی اکبر عباس جوان چلیا، اساں پھر مسافراں آونا نہیں، تنڈے دین تو ہون قربان چلیا۔ اپنے نانے دی تربت نال جفی ماری، بچپن دا پیار یاد آ گیا، عرض کیتی نانا ویکھو نہ کون آئے، او حسین آئے جنوں عید تے کپڑیاں دی ضرورت پوے، جنت چوں نانا جوڑے منگوا دے۔ اے نانا جی او حسین آئے جدے سر نو درد ہوئے تسی بے قرار ہو جاؤ۔ اے نانا جی او حسین آئے، سیدہ فاطمہ نے ایک دفعہ حسن حسین نو ڈانٹ دیتا، میرے نبی نو پتہ چل گیا، کملی والے نے کیا فاطمہ دھیے میں کدے کدی کچھ نہیں تینو آکھیا، لیکن میرے پترانو ڈانٹیا نہ کر، جدو میں اپنے پتر حسین دا کربلا والا منظر ویکھنے میرا دل نہیں کردہ اس تو پہلے میرے حسین نو کوئی ڈانٹے۔ او حسین آئے، ایک دفعہ حسین نے عید دا دن نے ضد کرنی، سیدہ فاطمہ نو اماں جی میں نو عید واسطے نویں کپڑے چاہی دینے۔ سیدہ فاطمہ کہنیاں نے میں پریشان ہو گئی، پتر کپڑے پیا منگ دے لیکن کتھوں لے کے آواں۔ سیدہ کہنیاں نے تھوڑی دیر گزری، دروازے تے دستک ہوئی، میں پوچھیا کون ہے، اگوں کہندے سیدہ میں نبی دا غلام ہاں، اے حسن تے حسین واسطے کپڑے لے کے آیا ماں، درزی دا کم کرنا ماں انہوں تحفے وچ دینے نے۔ سیدہ فاطمہ کہنیاں نے میں کپڑے لے لیتے، تھوڑی دیر گزری نبی پاک آ گئے، نبی پاک نے کیا فاطمہ حسن تے حسین تیار نے عید واسطے جانے؟ ہاں بابا تیار ہو گئے نے، انہیں تھوڑی دیر پہلے ہی کوئی توڑا غلام آیا وے، عید واسطے کپڑے نہ دے دے گیا وے۔ میرے نبی نے کیا فاطمہ او کوئی مدینے تے مکے دا غلام نہیں آ، بلکہ او جبریل آیا وے، حسن تے حسین واسطے جنت وچوں جوڑے لے کے آیا وے۔ جبریل تھا، کملی والی او حسین آیا وے، جی او حسین آیا۔ میرے نبی نے اپنی دھی دے پتر دے سر تے ہاتھ رکھیا، انج پیا جپ دے جویں کملی والے نے کیا، لے بچیا تینو کراں حوالے رب دے، تے شالا صابر تھیویں آخری ویلے تو سجدہ کریں پھر قیامت توڑی جیویں، تے جے کر باپ علی تیرا ہوندا یا بھائی حسن اج تیرا، تیرے نالو
کربل جاندے کر دے خوب نکھیڑا پر نہ بھائی نہ ابا تیرا تے صابر شاکر رہنا جو جو ظلم یزیدی کرسن نال صبر دے سہنا میرے امام اپنے نانے دے دربار تو باہر آئے ویکھیا تے 6 سال دی سکینہ میرے نبی دی جالیاں نو پکڑ کے پئی روندی ہے اوے پکڑ کے جالی روزے والی تے عرض کیتی سکینہ کملی والیا چھٹ چلی آئی ساڑے کولوں اج تیرا شہر مدینہ اج بھی قسم خدا دی میں بھی کئی واری مدینے گیا ہوں لیکن جدوں مدینے تو واپسی ہوئے کسے بھی حاجی دا دل نہیں کردہ لیکن حسین دے کنج مدینہ چھوڑیا ہوئے گا جڑا جمعہ تے پلیا مدینے بھی جدے نل مدینے دے درو دیوار پیار کر دینے میرے نبی دے نواسے نے کیا زینب چلو ذرا جاندی واری جنت البقیع قبرستان وچ جائیے میرے نبی دے روزے تو باہر نکلو سامنے 2 دروازے نے جنت البقیع قبرستان ہے میرے امام نے حضرت عثمان ذوالنورین دی قبر تے سلام پڑھیا حضرت حلیمہ سعدیہ دی قبر تے سلام پڑھیا اپنی فاطمہ دادی سیدہ فاطمہ بنت اسد آپ دی قبر تے سلام پڑھیا پھر اپنی ماں سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ دی قبر تے آگئے یارو جبھی مار کے ماں دی قبر تے یارو جبھی مار کے ماں دی قبر تے شاہ امام حسین پکار دائے میرا بولیا چالیا معاف کرنا اے سلام ہن آخری وار دائے اے ماں تیری گود اندر لکھاں سکھ پائے ہن دکھاں دا بھار پیا مار دائے میرے خون دی دین نو لوڑ پہ گئی تائیوں کربلا قصد اسوار دائے میرے امام نے تکیا سیدہ زینب نے سر دا دوپٹہ لایا اپنی ماں دی قبر دی مٹی پا رہیاں نے میرے امام نے کیا زینب مٹی کی کریں گی سیدہ کہنیاں نے لالا جین پیا جپ دے مدینے تو دور ہوانگی اے لالا جی تسی نہیں ہوو گے اکبر نہیں ہوئے گا قاسم نہیں ہوئے گا اونو محمد نہیں ہونگے زینب کلی رہ جائے گی اور تے نظر کچھ نہیں آئے گا اپنی ماں دی قبر دی مٹی سامنے رکھ کے دل نو تسلیاں دے لوانگی کیونکہ دیاں دا لسا ساک ماں ہوں دے دیاں نو کوئی ٹھڈا لگے سٹ لگے ماں نال پھول دیاں نے زینب نو ہور تے نظر کچھ نہیں آئے گا اسے تو میاں صاحب نے کیا کہ سیاں نال میں کھیڑن گئیاں تے بھاج پئیاں سب ونگاں اوے ماں ہوندی تے ہور چڑھان دی تے باپ کولوں کیویں منگا اج مدینہ پاک دے درختاں دے پتے بھی مرجا گئے نے میرے نبی دے گنبد خضرا دے کبوتر اداس رہے
مرد عورتاں پریشان نے، آقا مدینہ نہ چھوڑو، مدینہ دارالامن ہے، اتھے رہو گے امن پاؤ گے۔ میرے امام نے کیا، اے مدینے والیو توڑی ہمدردی دا شکریہ، لیکن میں فیصلہ کیتا ہے، لوسر والیو سنیو حسین دا درس، حسین دا پیغام سنیو۔ میرے امام نے کیا، بس مجھے جانا پڑے گا عظمت قریان کی خاطری، ہاں مجھے جانا پڑے گا خدمت اسلام کی خاطری، اور نہیں جاتا تو پھر حیدر کے گھر کی آن جاتی ہے، تمہارا دین میری غیرت ایمان جاتی ہے، اور میں جاتا ہوں کہ دنیا میں وفا کا نام رہ جائے، میرا کچھ نہ رہے لیکن خدا کا نام رہ جائے۔ کون چلے آئے کدہ ذکر میں سنا رہی ہیں، جنہیں دشت بلا کو عرش کا، دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، ارے جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، اور ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا، ارے واہ حسین تو نے مرنے کو جینا بنا دیا۔ واہ واہ سبحان اللہ۔